مدینے والے سایاں مدینے والے سایاں میں تیری سید بیٹھے نے بلند آواز ایک باری سبحان اللہ کہہ دیو مدینے والے سایاں میں تیری آلدہ نوکر سگ سیدہ پتران دا میں سگ سیدہ پتران دا علی لج پال دا نوکر میں سگ سیدہ دے پتران دا میں سگ سیدہ دے پتران دا علی لج پال دا نوکر سگ سیدہ صابر بھائی صابر سون تم تو تشریف رکھتے رہے آپ دی بھی زیارت ہوگی اور ساگر سون ماشاءاللہ اللہ کریم تو انہوں برکتاں دے میری سوچ تو اگے دا تسی ماشاءاللہ انہوں اپریٹ کر رہے ہو پہلا شیر جیڑے نوکر پنج درجے او انج پالے محمد نے جڑے نوکر پنج درجے او انج پالے محمد نے کدی نہیں ویکھیا جگ تے کدی نہیں ویکھیا جگ تے کوئی انج پالدا نوکر کدی نہیں ویکھیا جگ تے کوئی انج پالدا نوکر میں سگ سیدہ پتران دا علی لج پال دا نوکر میری نسبت حسینی میں رب تو ہور کی منگنا میری نسبت حسینی میں رب تو ہور کی منگنا توجہ زمانہ آخدہ میں نو علی دے لال دا
نوکر زمانہ آخدا مینو علی دے لال دا نوکر قبلہ علامہ صاحب بڑی توجہ چاہ رہے ہیں سبحان اللہ ایک باری آنکھوں ساری ماشاءاللہ میرے بزرگ ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہہ رہے ہیں جوان بندے بھی ایک باری سبحان اللہ سارے آنکھوں بڑا پیارا شعر میں جو منگیا جدو منگیا میری چولی چھپایا ہے میں جو منگیا جدو منگیا میری چولی چھپایا ہے میرا سونا نبی یاراں کدی نہیں ٹالدا نوکر میرا سونا نبی یاراں کدی نہیں ٹالدا نوکر میں سگ سیدہ دے پتراں دا ایک باری میرے نال آکھو میں سگ سیدہ دے پتراں دا علی لجپال دا نوکر علی لجپال